مسجد یہی کعبہ یہی گلزار جنت ہے یہی مسجد یہی کعبہ یہی گلزار جنت ہے چلے شہادت کی حقیقت کو سمجھتے ہیں خدا والے شہادت کی حقیقت کو سمجھتے ہیں خدا والے شہادت خوب اس کی دے گئے کربلا شہیدوں کے لہو سے جو زمین سیراب ہوتی ہے شہیدوں کے لہو سے جو زمین سیراب ہوتی ہے وہ بڑی سرسبز ہوتی ہے بڑی شاداب پر وہ ہر دم درود ان پر لیاقت ہو تو ایسی ہو پر وہ ہر دم درود ان پر لیاقت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو سر نیزے پہ رکھ کر سر نیزے پہ رکھ کر سنایا حضرت نے یوں کلام اللہ ملائک بھی جھوم اٹھے تلاوت ہو تو ایسی ہو خون سے چراغ دین جلایا حسین نے رسم وفا کو خوب نبھایا حسین نے خود کو تو ایک بوند پانی نہ مل سکا کربلا کو خون پلایا حسین نے ایسی نماز کون پڑھے گا جہاں میں ایسی نماز کون پڑھے گا جہاں میں سجدہ کیا سجدہ کیا تو سر نہ اٹھایا حسین نے سارے حضرات ذوق شوق نال محبت نال نماز والا مسنون درو شریف پڑھ کے ہو سارے حضرات اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی آل ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ملك قابل احترام قابل صدر احترام بھائیو دوستو بزرگو عزیز ساتھیو
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے چار بیٹیاں عطا فرمایا حضور سیندے بیٹے بھی ہن لیکن وہ بچپن دی حالت دے اندر انتقال کر گئے دنیا چھوڑ گئے یہ بھی یاد رکھا ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا سب کے لئے پہلا نکاح پہلی شادی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال تھئی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی جتنا اولاد ہے سوائے ایک بیٹے دے کہ حضرت ابراہیم او حضور سیندی ایک لونڈی ہے باندی ہے جیندہ ناہا ماریہ قبطیہ دے بیچو اللہ نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو بیٹا حضرت ابراہیم عطا فرمایا انہیں دے علاوہ حضور سیندے جتنی بیٹے ہیں اور حضور سیدہ جتنا بیٹے ہیں سارے جا سارے اللہ جل جلالہ امن آبادہ نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو حضرت خدیجہ دے بدن مبارک دے بیچو اللہ نے عطا فرمایا حضور سیدہ چار بیٹے ہیں سب کے لئے پہلے حضرت زینب انہیں دا نکاح تھیا ابو العاص دے نال دوجہ نمبر دے اٹھے حضرت رقیہ انہیں دا نکاح تھیا عثمان بن عفان دے نال انہیں دا انتقال کی گیا حضور سیدی تریجی بیٹی ہے ام کلثوم آقا نے ام کلثوم دا نکاح بھی حضرت عثمان دے نال فرما دیتا حضور سیدی سب کے نے آخری بیٹی سب کے نے چھوٹی صاحبزادی جیکو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نال بڑی محبت ہے جیکو آقا دنال بڑا پیار رہا بڑی مبدت ہے الفت ہے سفر دے اٹھے بجنا فاطمہ الزہرا دے گھر دے اندر تشریف گھن بجنا ملاقات کرنا سفر کے نے واپس آمنا فاطمہ تو زہرہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر دے اندر تشریف گھنام نہا فاطمہ دنال ملاقات کرنہا فاطمہ دنال بڑی محبت کرنہا بڑا پیار کرنہا اور آقا ایک جملہ ارشاد فرما منہا آقا فرما منہا من ازاہا فقد ازانی جنہیں بندے نے فاطمہ کو تکلیف پہنچائیے ان بندے نے میں محمد کو تکلیف پہنچائیے جڑے بندے نے فاطمہ کو راحت پہنچائیے فاطمہ کو چین پہنچائے فاطمہ کو سکون پہنچائے ان بندے نے میں محمد کو چین پہنچائے میں محمد کو سکون پہنچائے حضور سیدے ایک چچا ہن انہیں دانا ہاں ابو طالب دے بیٹے ہن حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہیں دی خواہش اے ہے کہ میرا نکاح حضور سیدی چھوٹی صاحبزادی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال جیوے انہیں حضرت ابو بکر صدیق نے مشورہ کیتا آکھن لگے ابو بکر میری منشا اے ہے میرا پروگرام اے ہے میرا ارادہ اے ہے میری نیت اے ہے کہ میرا نکاح فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال جیوے میں کوئی مشورہ دیو رائے دیو میں کیا کرا حضرت ابو بکر فرمان لگے ایمیں کرو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر چلے بھی نو آقا دی محفل دے اندر چلے بھی نو آقا کو عرض کرو یا رسول اللہ میں تواری بیٹی دے نال نکاح کرنا چاہدا شادی کرنا چاہدا ایدہ مطلب یہ ہے کہ اگر کوئی بندہ کہیں دے گھر چلے بھی دے اندے والد کو مل دے اگر اندے یہاں بیٹی ہے اندے کنے اپنی اندی بیٹی دا رشتہ طلب کرے دے کہ میں نکاح کرنا چاہدا شادی کرنا چاہدا اندے اندر کوئی قباحت نہیں اندے اندر کوئی ہو جا مسئلہ کوئی نہیں کیونکہ نکاح ایک عبادت ہے
نکاح اللہ دا حکم ہے، اللہ نے فرمائے فن کے ہو، اے امر دا سیغہ ہے، اللہ نے فرمائے فن کے ہو، ما تاب لکم من النساء، چنانچہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے لئے تشریف کہنا ہے، عرض کرنے لگے یا رسول اللہ میں تو نہیں بیٹی دینا نکاح کرنا چاہتا، آقا نے زبان مبارک دینا لیتنا فرمائے اہلا وسہلا مرحبا، بے آقا نے کچھ ارشاد نہیں فرمایا، آقا قبول، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آقا دی مجلس چھوڑ کرے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کل آئے، اور جرے بلے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کل آئے، ابوبکر فرماون لگے علی اے دساؤ حضور سے انہیں کیا ارشاد فرمائے، حضرت علی عرض کرن لگے ابوبکر آقا نے فرمائے اہلا وسہلا مرحبا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ایندے کنے علاوہ زبان مبارک دے نال بیا کچھ ارشاد نہیں فرمایا، ابو بکر فرماون لگے علی میں کو لگدا ایں وے حضور سائیں اپنی بیٹی فاطمہ دا نکاح تہاڈے نال کرے سن، کچھ نہیں مہار صبر کرو انتظار کرو، چنانچہ کچھ نہیں مہار گزرے آقا نے فرمایا علی کو سڑ تے آؤ، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے، آقا فرماون لگے علی تیرے کنے کیا ہے، تیرا شادی دا پروگرام ہے، شادی دی نیت ہے، تیرے کنے کیا ہے، حضرت علی عرض کرن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے کنے ایک تلوار ہے، میں نے کنے ایک زرہ ہے، آقا فرماون لگے علی اے تلوار میدان جہاد دے اندر کم اوسی، اے تلوار میدان کارزار دے اندر کم اوسی، زرہ گھنو، زرہ چاہتے مدینہ منورہ دے بازار دے اندر ونجو اور مدینہ منورہ دے بازار دے اندر زرہ بیچتے آؤ، شادی دی تیاری کرو، نکاح دی تیاری کرو، میں اپنی بیٹی فاطمہ تو زہرہ دا نکاح تورے نال کرنا چاہدا، چنانچہ علی المرتضی مدینہ منورہ دے بازار دے اندر آئے، اور جرے میرے مدینہ منورہ دے بازار دے اندر آئے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ملاقات تھی حضرت عثمہ ذن نورین رضی اللہ تعالی عنہ دے نال، اور ایک گل بھی یاد رکھا ہے لوگ اہدن صحابہ دا آپس دے اندر اتحاد نہ ہا، صحابہ دا آپس دے اندر اتفاق نہ ہا، صحابہ دی آپس دے اندر محبت نہ ہی پیار نہ ہا، کئی بندے نے غلط گال ذہن دے اندر بھی لہائیے، ایک غلط گال دل و دماغ دے اندر بھی لہائیے، تاریخ دے اور آنکھ دا مطالعہ نہ کرو، اگر صحابہ دا معیار پرکھنے، اگر صحابہ دے ایمان کو پرکھنے، اگر صحابہ دی زندگی کو دیکھ لے، میرے قابل احترام دوستو تاریخ دے کتابیں دا مطالعہ نہ کرو، تاریخ دے اوراق دا مطالعہ نہ کرو، اگر صحابہ دی زندگی کو دیکھ لے، صحابہ دے ایمان کو دیکھ لے، تو قرآن کریم دا مطالعہ کرو، تو اکو قرآن کریم اللہ دا کلام دسے سی کہ صحابہ کتنا عظمت والے، صحابہ کتنا شان والے، محمد الرسول اللہ، اکو اکو محبت نال اکو سبحان اللہ، میں انشاءاللہ تو اکو قرآن چھوڑوں ایسا اکو سبحان اللہ، اللہ فرمیدن محمد الرسول اللہ، محمد الرسول اللہ، او دنیا والو محمد اللہ دا رسول، محمد اللہ دا پیغمبر، محمد اللہ دا نبی، والذین معہو اشدہو علی الکفار، والذین معہو اشدہو علی الکفار رحماؤ بینہم تراؤہم رکان سجدن یبتغون فضلا من اللہ، اللہ فرمیدن محمد اللہ دا رسول،
محمد دے جڑے ساتھی اگ محمد دا کلمہ پڑھن والے محمد دا ساتھ دیون والے ایمان دی حالت دے اندر محمد دی مجلس دے اندر باہن والے ایمان دی حالت دے اندر آقا دی مجلس دے اندر آقا دی محفل دے اندر باہن والے والذین معہو اشداء علی الکفار محمد دے صحابہ کفار دے بارے وچ بڑے سخت کفار دا مقابلہ کرن والے انہیں دے بارے وچ بڑے سخت رحماء بینہم لیکن محمد دے صحابہ آپس دے اندر محبت کرن والے آپس دے اندر پیار کرن والے تراہم رکان تراہم رکان سجدئی ابتغونا فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود محمد صحابہ رکوع کرن والے محمد صحابہ سجدے کرن والے محمد صحابہ اللہ دی بندگی کرن والے اللہ دی عبادت کرن والے فرما برداری کرن والے کون صحابہ اللہ فرمے دن اولائک ہم المؤمنون اولائک ہم الراشدون اولائک ہم المؤمنون حقا کون صحابہ اللہ فرمے دن اولائک علا اہدن من ربیہم و اولائک ہم المفلحون کون صحابہ اللہ فرمے دن اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوى لهم مغفرة وأجر عظيم لوگ آہدن توجہ کرو لوگ آہدن انہیں دی زبان دے اوتے کلمہ دل دے اندر کلمہ کوئی نہ اے غلط گالے اے جھوٹی گالے اے غلط افواہے اے جھوٹی افواہے اللہ فرمیدن اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی او دنیا والوں میں اللہ نے سونے محمد دے صحابہ دا امتحان گدے اللہ امتحان ہووے امتحان دے بعد نتیجہ ہوں دے امتحان دے بعد ریزلٹ ہوں دے کامیاب ناکامل اللہ دلیں دا امتحان گی دے وے اللہ نتیجہ کیا ہے اللہ ریزلٹ کیا ہے اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرمیدن نتیجہ اے ہے ریزلٹ اے ہے لہم مغفرت و اجر عظیم اللہ فرمیدن میں اللہ نے انہیں دے بارے وچ مغفرت دا اعلان فرما دیتے اور میں اللہ نے انہیں کو اجر عظیم عطا فرما دیتے میں عرض پہ کریں دا ملاقات تھی یہ توجہ دیکھو صحابہ دا کتنا محبت ہے صحابہ دی کتنا پیارا ہا کتنا عقیدت ہے کتنا مودت ہے عثمان دنال علی المرتضی دی ملاقات تھی یہ عثمان فرماون لگے علی کی میں آئے مدینہ دے بزار دے اندر حضرت علی المرتضی آکھن لگے عثمان اے زرافے چڑھایا شادی دی تیاری کریں دا پیا نکاح دی تیاری کریں دا پیا آقا دے ارشاد فرما دیتے علی زیرا مدینہ منورہ دے بزار دے اندر ویشتے آؤ میں محمد اپنی بیٹی فاطمہ تو زہرہ دا نکاح تو دنال کرنا چاہدا عثمان فرماون لگے علی منگو کتنا پیسے منگ دے ہو حضرت علی المرتضی آکھن لگے عثمان 500 درہم دے دیو عثمان ذنورین نے 500 درہم دے دیتے 500 درہم دے مرد بعد زیرا گھنر دے بعد زیرا بھی واپس کر دیتی ہے حضرت علی المرتضی آکھن لگے عثمان اے کیا مزاق کریں دے پہو میرے نال پیسے بھی دے دیتے نوے زیرا بھی واپس کر دیتی وے عثمان ذنورین فرماون لگے علی میں کوئی مزاق نہیں کریں دا پیار تیرے نال توجہ دیکھو صحابہ دی محبت کتنا ہے صحابہ دا پیار کتنا ہے عثمان فرماون لگے علی میں
میں توڑے نال کوئی مزاق نہیں کرے دا پیا میں تے کافی دی مہار کرے انتظار دے اندر ہم میں تے کافی دی مہار کرے انتظار دے اندر ہم دلہن ہووے فاطمہ الزہرا دلہ ہووے علی المرتضی بیوی ہووے فاطمہ الزہرا اور گھر والا ہووے علی المرتضی کوار ہووے بی بی فاطمہ الزہرا گھوٹ ہووے علی المرتضی شادی بی بی فاطمہ الزہرا دی ہووے شادی علی المرتضی دی ہووے اور انہیں دودھیں دی شادی دا خرچہ برداشت کرن والا عثمان بن عفان ہووے میں تو دیکھنے پوچھ رہا ماشاءاللہ تو سارے سمجھدار ہو شادی دا خرچہ جن دے نال پیار محبت ہون دے اوہو برداشت کریں دے یا دشمن برداشت کریں دے سارے بولو کوئی جو دوست آکے نہ ہاں یار کوئی عزیز آکے کوئی دوست آکے یار میں تیری شادی دا خرچہ برداشت کریں دا او پیار محبت کرن والا ہون دے یا دشمنی آلا ہون دے پیار محبت کرن والا ہون دے عثمان کو بڑی خوشی تھی اور میرے قابل احترام دوستو یاد رکھائے میرا توڑا سونا محمد صلی اللہ علیہ وسلم آقا نے حضرت علی المرتضی کو بلایا توجہ کرو ذرا تصوراتی دنیا دے اندر چلے وینو تخیلاتی دنیا دے اندر چلے وینو او نکاح کتنا عظمت والا او نکاح کتنا شان والا او نکاح کتنا مقام تے مرتبے والا بڑے بڑے صحابہ موجود ہیں او نکاح دے اندر حضرت علی المرتضی دا بی بی فاطمہ الزہرا دا نکاح پڑھاون والا پیارا محمد اکھو سبحان اللہ میری توڑی کافی عرصے دے بعد ملاقات تھی دی بھی جامع مسجد فردوس دے اندر تو سب بولو نا محبت نال اکھو سبحان اللہ ذوق نال شوق نال اکھو سبحان اللہ یاد رکھا ہے جڑا نکاح ہوندے نا نکاح اندے اندر چھ چیزاں ہوندے نکاح دے اندر انہیں دے علاوہ جتنی ہیں رسومات ہیں بدعات ہیں انہیں دا نکاح دے نال کوئی تعلق کوئی نہیں نکاح دے اندر صرف چھ چیزاں ہوں دن دو چیزاں نکاح دے اندر فرضن ایک چیز نکاح دے اندر واجب ترائے چیزاں نکاح دے اندر سنت ہیں پہلے دو چیزاں جڑے نکاح دے اندر فرضن سب کے لئے پہلی چیز اے ہے نکاح دے اندر دو گواہیں دا ہومنا یاد رکھا ہے فرض ہے واجب بھی نہیں سنت نہیں فرض ہے نکاح دے اندر دو گواہ دا ہونا اور انہیں ایجاب و قبول دا ہونا بھی فرض ہے جڑے نکاح دے اندر گواہ نہیں او نکاح نہیں جڑے نکاح دے اندر گواہ نہیں او نکاح نہیں جڑے نکاح دے اندر ایجاب و قبول نہیں او نکاح نہیں اور تریجی چیز جڑی نکاح دے اندر واجب ہے او ہے حق مہر دا ادا کرنا حق مہر دا دیونا جن دینا نکاح تیندہ پہ او عورت دا حق ہے کہ ان کو مہر دے ہو حق مہر دا ادا کرنا اور ترائے چیزاں مسنونن اور پہلی چیز جڑی سنت ہے نکاح دے موقع دے اتے خطبہ مسنون ہے خطبہ سنت ہے اور نکاح دے موقع دے اتے چھوارے تقسیم کرنا چھوارے تقسیم کرنا اے بھی سنت ہے اور آخری چیز جڑی نکاح دے موقع دے اتے سنت ہے اوہے ولیمے دا کرنا ولیمہ سنتے اندھے وستے کوئی پیسے چاون دی ضرورت نہیں کوئی ادھار چاون دی ضرورت نہیں اللہ نے جتنا طاقت لیتی ہے اللہ نے جتنا قوت لیتی ہے اندھے مطابق ولیمہ کرو انہیں چھ چیزیں دا نکاح ہے اندھے علاوہ نکاح دے اندر جتنا ہن رسومات ہیں بدعات ہیں اندھا سنت دے نال اندھا اسلام دے نال انہیں چیزیں دا دین دے نال کوئی تعلق نہیں ہن توجہ کرو حضرت علی المرتضی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہما انہیں دنہیں دا نکاح پڑھامن والا پیارا تے سونا محمد سارے آنکھوں صلی اللہ علیہ وسلم توجہ کرو اور این نکاح دے اندر میں عرض کی تے نکاح دے اندر گواہیں دا ہومنا فرض ہے نکاح پڑھامن والا پیارا محمد ہے فاطمہ الزہرا علی المرتضی دے نکاح دا پہلا گواہ ابو بکر صدیق ہے اور انہیں دے نکاح دا دوجا گواہ عمر فاروق ہے میں ان طور ایک نے پوچھتا نکاح دے اندر جے کو بندہ گواہ بنے دے
نکاح ہوئے شادی ہوئے بندہ دے ہاں یار گواہ کون ہیں مولی صاحب آدھن پتر یار فلان گواہ ہے فلان گواہ ہے میں توڑے کل پوچھ دا جہن دے نال محبت پیار ہوئے بندہ نکاح دے اندر ان کو گواہ بنے دے یا دشمنے کو گواہ بنے دے بولو یار ہے نکاح دے اندر جہن کو بندہ گواہ بنے دے ان دے نال پیار محبت ہو دے نا ان دے نال عقیدت ہو دیئے مودت ہو دیئے حتیٰ کہ جہن دے نال دشمنی ہوئے نہ ان کو بندہ شادی دا کانڈا دیں دے نہ کارڈ دیں دے نہ اطلاع دیں دے ان دا تا آمنا بھی برداشت نہیں کریں دا سیدنا علی المرتضی سیدہ فاطمہ الزہرہ رضی اللہ تعالی عنہما جرے ویلے انہیں دا نکاح سونے محمد نے پڑھائے سونے محمد نے ایجاب و قبول علی المرتضی فاطمہ الزہرہ کو کروائے میرے قابل احترام دوستو این نکاح دے اندر کیونکہ حضور صحیح کو صحابہ دے اوتے اعتماد آہا یقین آہا اور صحابہ دے ویٹو سارے صحابہ دا سردار ابو بکر صدیق آہا اندے بعد عمر فاروق آہا کیونکہ نکاح بھی عظمت والا آہا اے شادی بھی عظمت والی آہائی اے پروگرام بھی عظمت والا آہا ات وستے سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جڑے گواہ بڑھائیں او گواہ وی عظمت والے آقا نے پہلا گواہ ابو بکر صدیق کو بنایا اور آقا نے دوجہ گواہ عمر فاروق کو بنایا شادی تھی گئی علی المرتضی دی حضور کو بڑی محبت فاطمہ دینا میں عرض کی تے جتنا حضور دے بیٹے ہن حضرت ابراہیم طیب طاہر قاسم جتنا بھی بیٹے ہن او سارے بچپن دی حالت دے اندر انتقال فرما گئے حضور صحیح جا بیٹیاں ہن سب کے نے پیاری بیٹی فاطمہ الزہرہ اور جرے ویلے پیاری محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پتا چلا اللہ نے میری بیٹی فاطمہ کو بیٹے عطا فرمائے میرے قابل احترام دوستو اے اتنا عظمت والے اے اتنا شان والے اے اتنا مقام والے اے اتنا مرتبے والے اے اتنا بلندے والے آقا خوشی خوشی تشریف گھنائے فاطمہ تو زہرہ دے گھر دے اندر آقا تشریف گھنائے یاد رکھائے انہیں بیٹے دا نا رکھن والا وی پیارا محمد حضرت حسن نا رکھے آقا نے حضرت حسین نا رکھے آقا دے اور اللہ دے حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے جرے ویلے بچہ پیدا تھی وے جرے ویلے بچی پیدا تھی وے سب کے نے پہلے انہیں دے سجے کن دے اندر اذان دےو کھبے کن دے اندر اقامت آکھو اے بچے اتنا عظمت والے اے بچے اتنا شان والے اے بچے اتنا مقام والے انہیں دا نا رکھر والا وی پیارا محمد انہیں دے کن دے اندر اذان آکھر والا وی پیارا محمد اقامت آکھر والا وی پیارا محمد ذرا تصوراتی دنیا دے اندر چلے وینو جامع مسجد فردوس دے اندر آمر والو ذرا تخیلاتی دنیا دے اندر چلے وینو ذرا تصوراتی دنیا دے اندر چلے وینو جھولی مبارک آقا دی جھولی مبارک امام الانبیاء دی جھولی مبارک سید الانبیاء دی جھولی مبارک کے خطیب الانبیاء دی جھولی مبارک وجہ کنات دی او جھولی دے اندر حضرت حسن موجود او جھولی دے اندر حضرت حسین موجود آقا اپنی زبان مبارک دنال کن دے اندر اذان اہد پین اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح میرے قابل احترام دوستو سب کے نے پہلی خوراک جڑی حسن دے پیٹ مبارک دے اندر گئیے حضرت حسین دے پیٹ دے اندر گئیے سب کے نے پہلی خوراک جڑی حسن دے مو مبارک دے اندر گئیے حسین دے مو مبارک دے اندر گئیے سب کے نے پہلی خوراک سب کے نے پہلی چیز جڑی حسن دے حسین دے مو مبارک دے اندر گئیے
میرے تواڈے پیغمبر آقا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لعاب مبارک آ بچہ پیدا تھی وے نا مستحب ہے کہ کہیں ولی کنے کہیں بزرگ کنے گھٹی دیواو فوراً اُدھے کندے اندر اذان سجے کندے اندر اذان کھبے کندے اندر اقامت ستویں دیوہار اُدھے بچائے اُدھے سر دے اُتے جتنا والن او وال ہٹاتے اتنا وزن جتنا چاندی صدقہ کرو ستویں دیوہار عقیقہ کرو یا چودویں دیوہار یا اکویویں دیوہار اللہ نے بچی پیدا دیتی ہے عطا فرمائیے تے ایک بکرا یا ایک بکری اگر اللہ نے بیٹا عطا فرمائے دو بکرے بطور عقیقے دے اللہ دے رستے دے اندر انہیں کو ذبح کرنا اے مستحب ہے میرے قابل احترام دوستو انہیں دا نا رکھن والا پیارا محمد انہیں دے مو مبارک دے اندر گھٹی دے مر والا پیارا محمد اور انہیں کو کلمہ سکھا مر والا سونا تے پیارا محمد بندہ بال بال ہوندے نا وڈا تھیندے سب کے پہلے کلمہ سکھاؤ معصوم بچے حضرت حسن حضرت حسین حضرت حسن کو بھی آقا فرماون لگے کل حضرت حسین کو بھی آقا فرماون لگے کل یا رسول اللہ نانا جان معصوم بچے آقا فرماون لگے حسن پڑھ حسین پڑھ لا الہ الا اللہ اے بچے کتنا عظمت والے ہیں دیکھو انہیں کو کلمہ پڑھاون والا پیارا محمد انہیں کو نماز سکھاون والا پیارا محمد انہیں کو اپنے مونڈے دے اوتے بلہاتے سیر کراون والا پیارا محمد میں دا تواڈا محمد سونا محمد جڑے ویلے سجدے دی حالت دے اندر آوے ہا حضرت حسن دوڑ دے آون ہا حضرت حسین دوڑ دے آون ہا آقا سجدے دی حالت دے اندر اور ایڈو ہے معصوم بچے سوار تھی ونجنا ہا اور جڑے ویلے سوار تھی ونا ہا آقا اپنی نماز دا سجدہ لمبا کر دے منہا نماز دا سجدہ لمبا کر دے منہا آقا فرما منا میں حسن نال اتنا محبت کریں دا میں محمد حسین نال اتنا محبت کریں دا جرے ویلے نماز دا سجدہ کریں دا انہیں دی خوشنودی دی خاطر میں محمد نماز دا سجدہ لمبا کر دے دا کہ ملے سجے موڑے دے اوتے حسن کو بلا منہا کھبے موڑے دے اوتے حضرت حسین کو بلا منہا سیدنا عمر فاروق نے جرے ویلے لیڈی تھا سجے کندے دے اوتے حضرت حسن سوارن کھبے کندے دے اوتے حضرت حسین سوارن سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے اے سواری بڑی عظمت والی ہے اے سواری بڑی شان والی ہے اشارہ ہا آقا دی طرف کہ این سواری دے اوتے جرے سوارن اے سواری بڑی عظمت والی ہے آقا فرماون لگے عمر اے صرف سواری عظمت والی نہیں بلکہ این سواری دے اوتے جڑے دو سوارن او سوار وی بڑی عظمت والے شان والے مقام والے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے پہلی مرتبہ پہلی دفعہ حضرت حسن کو ڈٹھا حضرت حسین کو ڈٹھا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیکھتے علی المرتضیٰ کو آکھن لگے علی بیٹے تے تیڈین لیکن انہیں دی شکل و صورت سنے محمد دنال مل دیئے اکو سبحان اللہ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کی روایت ہے فرمیدن میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک کے لئے سنے اور اپنے کنے دنال سنے آقا نے فرمائے ایک فرشتہ آج میرے کنے آئے اللہ کنے اجازت گھنتے آئے اور وہ فرشتہ پہلی مرتبہ آئے ولا کرے ہی زمین دے اوتے او فرشتہ کوئی نہ ہو سی اللہ کے نئے اجازت گھنتے آئے اور فرشتہ پہلی مرتبہ زمین دے اوتے آئے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے اون فرشتے نے آتے اعلان کیتے میں محمد کو ڈسائے
محمد تو کو مبارک ہووے مبارک ہووے مبارک ہووے جیڑی تواری بیٹی فاطمہ اے اے جنت دے عورتیں دی سردار اے اور جیڑے تواری نواسے حضرت حسن حسینن اے جنت دے نوجوانے دے سردار اے دیکھو حسین دا نا گھننا حسین دے نال محبت دا دعویٰ کرنا حسین دے نال پیار دا دعویٰ کرنا میں اداراں دا سارے جھگڑے ختم تھی سکدن اے سارے جھگڑے سارے رولے اے سارے چیزاں ختم تھی سکدن ایک طریقہ اپناؤ حسین والی شکل حسین والی صورت حسین والے اخلاق حسین والا تقوی حسین والی طہارت حسین دی تابداری کرو حسین دی فرما برداری کرو اللہ دی قسم دنیا دے اندر بھی کامیاب تے آخرت دے اندر بھی کامیاب حسین قرآن دا قاری ہا حسین قرآن دا حافظ ہا رات دے اندھیرے دے اندر حسین قرآن پڑے ہا دن دے اجالے دے اندر حسین قرآن پڑے ہا حضرت حسین دی اممہ والدہ ماجدہ بی بی فاطمہ تو زہرا رات دے اندھیرے دے اندر اللہ دے نال لو لاتے اللہ دے نال تعلق مضبوط کرتے مسلے دے اتے کھڑی تھی تے بی بی فاطمہ تو زہرا رات کو نوافل دے اندر اگر پڑے ہاتے اللہ دے قرآن کریم کو پڑے ہاتے قرآن کریم دی تلاوت کرے ہاتے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ساری رات گزر گئی ہے قرآن پڑھ دے ساری رات گزر گئی ہے تلاوت کرے دے صبح صادق دا وقت آوے ہا صبح صادق دا وقت تھی وے ہا مؤذن اذان دے وے ہا اللہ اکبر اللہ اکبر بی بی فاطمہ تو زہرا دا بچہ حضرت حسن کھڑا تھی وے ہا حضرت حسین کھڑا تھی وے ہا میرے قابل احترام دوستو سجے پاسے بی بی فاطمہ تو زہرا حضرت حسن کو بلاوے ہا کھبے پاسے بی بی فاطمہ تو زہرا حضرت حسین کو بلاوے ہا بی بی فاطمہ تو زہرا با وضو ہو کنے وضو دی حالت دے اندر سجے پاسے حضرت حسن کو بلاتے کھبے پاسے حضرت حسین کو بلاتے بی بی فاطمہ تو زہرا انہیں بچے کو دودھ بھی پلے دی پئیے بی بی فاطمہ تو زہرا ہاتھ دے نال چکی بھی چلے دی پئیے اور بی بی فاطمہ تو زہرا زبان دنال قرآن کریم دی تلاوت بھی کریں دی پئیے والسماء بنیناها بأید وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون أتواصوا به بل هم قوم
هم الطاغون فتول عنهم فما انت بملوم. میرے قابل احترام دوستو بی بی فاطمہ الزہرا قرآن کریم دی تلاوت بی بی فاطمہ الزہرا اللہ دے قرآن کریم دی تلاوت کرے ہاں انہیں معصوم بچے کو دودھ بھی پلاوے ہاں قرآن کریم دی تلاوت دا اثر ہے فاطمہ الزہرا دی جھولی مبارک دا اثر ہے کربلا دے میدان دے اندر حضرت امام حسین جرت والا حضرت امام حسین بہادری والا حسین میری جان ہے حسین ایمان والے دی جان ہے حسین مسلمانے دی جان ہے حسین میرا امام ہے حسین میرا مقتدا ہے حسین میرا رہنما ہے اللہ دی قسم ہے حسین دے نال محبت کیتے بغیر ایمان مکمل نہیں تھی سکدا ایمان کامل نہیں تھی سکدا او حسین حج کرن والا حسین پنجویں حج پیدل کرن والا حسین مقتدا حسین امام حسین پیشوا حسین سخی حسین قرآن دا قاری حسین قرآن دا حافظ حسین تقوی والا حسین طہارت والا حسین حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ گھوڑے دے اوتے سوار ہن حضرت امام حسین پیدل چل دے ویدل مدینہ ونجن ہاتھ پیدل مدینے کرے مکہ مکرمہ آون ہاتھ پیدل مکہ مکرمہ کرے مدینہ منورہ ونجن ہاتھ پیدل والمدینہ کرے مکہ مکرمہ آون ہاتھ پیدل امام حسین نے پنجوی حج پیدل کیتے جن کو حسین نال محبت ہو سی شکل حسین والی بنے سی صورت حسین والی بنے سی لباس حسین والا جن کو حسین نال محبت ہو سی قرآن دا قاری بن سی قرآن دا حافظ بن سی جن کو حسین نال محبت ہو سی بیت اللہ دا طواف کرے سی حضرت عبداللہ بن عباس آکھن لگے او نواسا رسول آؤ گھوڑے دے اوتے سوار تھی وہ میرے نال کیوں پیدل چل دے وے دے ہو مدینہ وے دے ہو تو پیدل مدینہ کرے مکہ آن دے ہو تو پیدل حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا عشق دیکھو کعبہ بیت اللہ دے نال محبت دیکھو روزہ رسول اللہ دے نال امام حسین فرما من لگے میں مدینہ منورہ کرے مکہ مکرمہ دے اندر پیدل ات وستے وے دا مکہ مکرمہ دے اندر بیت اللہ ہے مکہ مکرمہ دے اندر اللہ دا گھر ہے میں اللہ دے گھر دا ادب کرے دے ہوئے میں اللہ دے گھر دا احترام کرے دے ہوئے مدینہ منورہ کنے مکہ مکرمہ پیدل ویندا اور جڑے ویلے مکہ مکرمہ کنے مدینہ منورہ واپس آمن دا ٹائم اندے مدینہ منورہ دے اندر امام الانبیاء تشریف فرمائے ہیں مدینہ منورہ دے اندر خطیب الانبیاء تشریف فرمائے ہیں مدینہ منورہ دے اندر روزہ ہے قبر مبارک ہے میرے سونے نانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کعبہ بیت اللہ اتوستے ویندا اللہ دے گھر دا ادب احترام کریں دا مدینہ منورہ اتوستے اندا روزہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ادب تے احترام کریں دا اور صحابہ کو بھی حسین نال بڑی محبت ہے بڑا پیار رہا عمر فاروق بڑی محبت کر رہا ابو بکر بڑی محبت کر رہا ایک دیوار حضرت امام حسین دور دراز دیہاتی علاقے دے اندر ایک جنازہ ہا تشریف گھن گئے اور واپسی دیرے ویلے جنازے دے تشریف گھن گئے واپس دیرے ویلے تشریف گھن گئے نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دلال ملاقات تھئیے او ابو ہریرہ 5000 کنے زیادہ آقا دیاں حدیثاں نقل کرن والا ابو ہریرہ جڑا ابو ہریرہ آقا دی مجلس دے اندر بائے ہا آقا دی محفل دے اندر بائے ہا جڑے ویلے امام حسین واپس آئے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چادر چاہتے امام حسین دا چہرہ صاف کرن لگے امام حسین دے کپڑے صاف کرن لگے امام حسین دے پیر صاف کرن لگے حضرت امام حسین
فرماون لگے او چچا جان کیا کرے دے پیو چچا جان کیا کرے دے پیو تسا عمر دے اندر میرے کولو اتنا وڈے ہو سفید ریش ہو سفید والے والے ہو اے کیا کرے دے پیوے چادر چاتے میرا منہ صاف کرے دے پیو گرد و غبار صاف کرے دے پیو کپڑے میرے صاف کرے دے پیو پھر میرے صاف کرے دے پیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماون لگے امام حسین تو بڑا عظمت والا ہی میں امام حسین تو بڑا شان والا ہی میں حسین تیری اما بھی عظمت والی حسین تیرا ابا بھی عظمت والا حسین تیرا نانا بھی عظمت والا حسین تیری نانی بھی عظمت والی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماون لگے میں کیوں نہ تیری گرد و غبار صاف کرا میں کیوں نہ تیرے چہرے کرے مٹی صاف کرا میں کیوں نہ تیرے جسم کے مٹی صاف کرا رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک کرے میں خود سنے آقا نے فرمائے آقا نے رحمت والے برکت والے ہتھ چاہتے التجا کیتی ہے اللہ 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 میں حسین نال محبت کرے دا اللہ تو بھی حسین نال محبت کر اللہ میں محمد آرزو کرے دا اللہ میں محمد التجا کرے دا اللہ جڑا بندہ حسین نال محبت کرے اللہ تو بھی حسین نال محبت کر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دے پین حسین تیرا ادب ات واسطے کرے دا پیا تیرا احترام ات واسطے کرے دا پیا تیرے نال محبت ات واسطے کرے دا پیا تیرے نال پیار ات واسطے کرے دا پیا میں تیرے نال محبت کرے دا پیا تاکہ سن اللہ میں ابو ہریرہ دے نال محبت تے پیار کرے آقا نے کیا فرمایا من سره ان ينظر من سره ان ينظر من اهل الجنه فلينظر الى حسين بن علي فرمایا تواڈے وچوں جڑا بندہ کہیں جنتی دا دیدار کرنا چاہندے ای معصوم بچے حسین کڑے گنو حسین اے جنتی اے جنتی اے آقا نے بھی فرمایا الحسین منی وانا من الحسین الحسین منی وانا من الحسین الحسن والحسین سیدا شباب اہل الجنہ آقا نے فرمائے سنو سنو حسین میرے وچو ہے میں حسین دے وچو ہاں حسین میرے نال محبت کرن والا میں حسین نال محبت کرن والا آقا نے فرمائے سنو سنو الحسن والحسین سیدا شباب اہل الجنہ میرا نواسا حسن بھی میرا نواسا حسین بھی جنت دے نوجوانے دا سردار اے محرم الحرام دا مہینہ امام حسین دی شہادت دا مہینہ ہے حسین نال سکو محبت ہے حسین نال پیار ہے کربلا دے میدان دے اندر میں گال ختم کرا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے جسم کو زخمے کنے چورا چور کرواتے کربلا دے میدان دے اندر جرے ویلے پنجا بندے شہید تھی گئے رات دا ٹائم آئے عمر بن سعد آکھن لگا یزید دے فوجی آکھن لگے ذرا خیمے دے نال کن لاؤ دیکھو چیخن دی آواز ہے چلاون دی آواز ہے رومن دی آواز ہے کت دی آواز ہے امام حسین کنبے دا قبیلے دا پنجا بندہ شہید کرامر دے بعد جرے ویلے خیمے دے نال کن لین ہے کوئی رومنا نہیں کوئی چیخنا نہیں کوئی چلاونا نہیں کوئی سینہ کو بھی نہیں خیمے دے بھی جو گھر والیاں بھی اولاد بھی عیزہ و قارب بھی رشتے دار بھی خود امام حسین بھی پردہ کرے ان اللہ اشترا من المؤمنین اڈو جار منٹ میں گال ختم کرنا میں ساتھ لیو محبت اللہ کو سبحان اللہ اندر والے برامدے والے باہر سین والے سارے آکو سبحان اللہ حسین پردہ کرے ان اللہ اشترا من المؤمنین انفسهم فاموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا
في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. كين حسين كده پوچھے او حسين کربلا دے میدان دے اندر بھی قرآن. حسين فرماون لگے میں کیوں نہ قرآن پڑھا, میری نانی خدیجہ الکبرا قرآن پڑھ دی رہ گئی ہے, میرا نانا سونا محمد پتھر کھاتے بھی قرآن پڑھ دا رہ گئے, مکہ دے گلیاں دے اندر قرآن, مکہ دے بزاریں دے اندر قرآن, رات دے اندھیرے دے اندر قرآن, دن دے اجالے دے اندر قرآن. میں کیوں نہ قرآن پڑھا, میری اما فاطمہ تو زہرا ہر دن آل چکی بھی چلا وے ہا قرآن بھی پڑھے ہا. میں کیوں نہ قرآن پڑھا, میرا ابا علی المرتضی میدان جہاد دے اندر جہاد بھی کرے ہا, تلوار بھی چلا وے ہا تے قرآن بھی پڑھے ہا. حسین بھی کربلا دے میدان دے اندر قرآن پڑھ سی, حسین بھی کربلا دے میدان دے اندر نماز پڑھ سی, ای جامع مسجد فردوس دے اندر بہتے قرآن کریم سنونا بھی آسان ہے, قرآن کریم سننا بھی آسان ہے, اپنے زخمے کو اپنے جسم کو اپنے جسم کو زخمے کرے چورا چور کرواتے میدان جہاد دے اندر, میدان کارزار دے اندر, میدان کربلا دے اندر قرآن پڑھنا بھی مشکل ہے, قرآن سننا بھی مشکل ہے, قرآن سنونا بھی مشکل ہے. حسین بہادری والا, حسین صبر والا, حسین تحمل والا, حسین جرت والا, حسین استقامت والا, حسین دے حد دے اندر تلوار ہے, حسین قرآن بھی پڑھدا ویندے, قرآن کریم دی تلاوت بھی کریندا ویندے, جڑا سامنے اندے حسین دی گردن کو تن کنے جدا کر دیندے. کئی نے کیا ہی خوب آکھیا, پڑھو ہر دم, پڑھو ہر دم درود ان پر لیاقت ہو تو ایسی ہو, علی بابا علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو. انہیں جان دیتی ایسا سبحان اللہ بھی نہیں سہتے, آخو سبحان اللہ, محبت نال محبت نال بلند آواز نال آخو سبحان اللہ. اے مجلس مجلس ذکر, اے محفل محفل ذکر بن ملے, اللہ دے در اللہ دے گھر دے اندر آئے ہیں, رحمت برکت والے فرشتے موجود ہیں. اللہ براہ راست میں کتو کو دیکھتے قرآن سنتے تری میری پیار محبت کو اللہ دے گھر دے اندر جمع تھی ونا کتھا تھی ونا, اللہ کو بڑا محبوب ہے, اللہ خوش تھیندا پے سونے اللہ دا سونا نا ہے محبت نال آخو سبحان اللہ. ایویں نہیں مجاورے علی کر نہیں تہاڈے تے مجاہدین دا مجمع ہے, مجاہدین علی کر آخو سبحان اللہ. پڑھو ہر دم, پڑھو ہر دم درود ان پر, پڑھو ہر دم درود ان پر لیاقت ہو تو ایسی ہو, علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو, سر نیزے پہ رکھ کر, سر نیزے پہ رکھ کر سنایا حضرت نے یوں کلام اللہ. اکھو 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 محبت نہ لکھو سبحان اللہ. سر نیزے پہ رکھ کر, سر نیزے پہ رکھ کر سنایا حضرت نے یوں کلام اللہ, ملائک بھی جھوم اٹھے تلاوت ہو تو ایسی ہو, خون سے چراغ دین جلایا حسین نے, خون سے چراغ دین جلایا حسین نے, رسم وفا کو خوب نبھایا حسین نے, خود کو تو ایک بوند پانی نہ مل سکا, کربلا کو خون پلایا حسین نے,
ایسی نماز کون پڑھے گا جہاں میں ایسی نماز کون پڑھے گا جہاں میں سجدہ کیا تو سر نہ اٹھایا حسین نے کتنا شہداء عثمان ذی النورین عمر فاروق امام حسین علی اکبر شہید علی اصغر شہید معصوم بچہ عبداللہ امام حسین نے حضرت عبداللہ معصوم بچہ ان کو صدوایا پیار کرن لگے محبت کرن لگے عقیدت کرن لگے حد اندر حضرت عبداللہ آئے ظالمے نے تیر مارے گردن تے آتے جرے والے تیر لگے میرے قابل احترام دوستو حسین دے حد خون کے نے لت پت تھی گئن جی میں بندہ حد دے اندر پانی بھریں دے پانی چین دے امام حسین دے خون کے دے حد خون کے نے لت پت تھی گئن امام حسین معصوم بچے عبداللہ کو حد دے ہوتے چاہتے خون چاہتے آسمان دی طرف دیکھتے حسین آدے اللہ میں بھی فاطمہ الزہرہ دا بیٹا ہاں میں بھی علی المرتضی دا بیٹا ہاں میں بھی محمد دا نواسا ہاں خدیجہ الکبریٰ دا نواسا ہاں اللہ اگر کربلا دے میدان دے اندر اگر حسین کرے سبحان اللہ تو اتنا قربانی گھلنا چاہ دئی حسین بھی علی دا فاطمہ دا بیٹا ہے محمد دا نواسا ہے خدیجہ دا نواسا ہے اللہ حسین کرے اگر تو اتنا قربانی گھلنا چاہ دئی حسین تیرے دین دی سر بلندی دے واسطے اتنا قربانی دے مر واسطے حسین تیار ہے اسا حسین ہی ہے حسین ساری جان ہے حسین ساری عزت ہے حسین سارا مقتدائے پیشوائے رہنمائے ہے جویں حسین نے نہ نماز کو چھوڑے نہ قرآن کریم دی تلاوت کو چھوڑے سارے عزم کرو اسا انشاءاللہ نماز دا اہتمام قرآن کریم دی تلاوت دا اہتمام کرو ہتھ کھڑا کرتے کہیں دا ہتھ تلے نہ رہوینے سارے ہتھ کھڑا کرتے آکھو انشاءاللہ نماز دا اہتمام کرنے قرآن کریم دی تلاوت دا اہتمام کرنے آکھو انشاءاللہ بلند آواز دے نال آکھو انشاءاللہ اور بلند آواز دے نال آکھو انشاءاللہ تو کوئی تنا مٹا تو کوئی اتنا مٹا کہ تو نہ رہے تیری رنگ و ہستی یو بو نہ رہے ہوں میں اتنا کمال پیدا کر کہ بجز ہو کے غیر ہو نہ رہے زندگی دو دن کی ہو یا کہ ہو سو سال کی گزر جائے گی کاندھے پہ کملی ہو یا کہ ہو شال گزر جائے گی اگر امیروں کی با اقبال گزر جائے گی تو فقیروں کی بھی بہرحال گزر جائے گی زندگی باقی ملاقات باقی سارے برادر محترم مکرم بھائی شبیر احمد صاحب بھٹی صاحب دی دعوت پر خلوص دعوت ہے میں حاضر تھا اللہ میری حاضری توڑی سب دی حاضری کو قبول فرماوے جڑا کچھ میں عاجز نے عرض کیتے تو سن بھرا میں سنے اللہ میں کو تو حق اسا سارے کو عمل کرن دی توفیق نصیب فرماوے تمام شہداء دے شہادتیں کو اللہ قبول فرماوے اسا سارے دے سارے انہیں کو خراج عقیدت خراج تحسین پیش کریں دے ہیں اللہ عثمان ذی النورین عمر فاروق امام حسین اور انہیں دے کنبے دے قبیلے دے خاندان دے بدر دے ہنین دے جتنا شہداء اللہ تمام شہداء دے شہادتیں کو قبول فرماوے اپنی شیان شان دے مطابق بہترین جزا بہترین بدلہ عطا فرماوے زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جنہیں حضرات نے سنتا ادا کرنے سنتا ادا فرما دیں